خلاف بھی کوئی نہیں ہے. با یزید بستامی رحمت اللہ علیہ کسی نے آکے حضرت فلانے علاقے اس دی زیارت واسطے جاونا چاہیے. اور سنو ولی کہنو کے اندر علماء دی موجودگی دے اندر اہل سنت والجماعت دی ترجمانی کرتے ہوئے میں کہنا چاہنا ولی کہنو آدن الصلاۃ مفتاح الجنہ، جنت دی چابی نماز، نماز دی چابی وضو، وضو دی چابی تسمیہ، تسمیہ دی چابی نیت، نیت دی چابی توکل، توکل دی چابی یقین، یقین دی چابی اعتراف وحدانیت، اعتراف دی چابی اقرار وحدانیت، اقرار دی چابی رضا، رضا دی چابی ثنا، ثنا دی چابی فنا، فنا دی چابی بقا، فنا دی چابی لقائے خدا، لقائے خدا دی چابی عشق مصطفیٰ، عشق مصطفیٰ دی چابی صحبت اولیاء. ولی دے کول جا کے بیٹھیں تے اتھوں تینوں پتہ چل سکے جو ولی کہیں نو آگے. اچھا با یزید بستامی رحمت اللہ علیہ ٹور پہ آدھے چلو مریدو چلیے اور اللہ نے ایک بندے دی زیارت کریں گے. اچھا جدو گئے نا وہ جلدی یہ چو بے دھیانی یہ چو مسجد جس ویلے وڑن لگا تے سجے پیر دی بجائے کھبا پیر رکھ آپ نے جس ویلے ویکھے نا آدھے نا چلو واپس سے مرید آدھے سائیں اتنا سفر بھی کیتا خیر دے کی اس واسطے میں آکھے ولی دی نظر شریعت میں ہون دیئے، ولی دی نظر سنے محبوب دے فرمان میں ہون دیئے. چونکہ ولی اللہ والے نو کہہ دیں تے اللہ والا اللہ علیہ کمن ویتا ہے. آکھے واپس کرو حضور ایڈا سفر کرائے نے تھکا چھڑے نے ٹرا ٹرا کے ان جو سائیں تھے پہنچ جو آیا تو ہو گئی نے نہ کوئی گل بات نہ کوئی سلام سلام نہ کوئی مسافہ کا شاید کوئی نہیں. تو واپس اس واسطے ولایت اس اللہ دے ادب تے احترام دا نام، ولایت ادب تے احترام دا نام ہے. تسی دیکھیا نہیں انہیں جدو پیر رکھے سجدی بجائے کھپا مسیح سے پیر رکھ رہے باعزید فرمانن او مریدو جس رو اے پتہ نہیں رب دے گھر دا ادب کیے اور رب دا کی ادب کرے. اللہ دے گھر دے ادب دا نہیں پتہ وہ اللہ دا ادب کی تھو کرے جائے. ہاں آؤ میرے بزرگوں دوستو ایک اور ولی دی گل سنو. ایک کون ہے تاجدار گولڑا حضرت آنکھو چاہ